التماس دعا برائے حجت بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن صلوات اللہ علیہ وعلا آبائی فی آذ ساتھ فی کل ساتھ ولیجوں وحافظوں وقائدوں وناصروں ودلیلوں وعنا حتیٰ تسکنہو وردکتوان وتمدہو فیہا طویلا رب صلی اللہ محمد وآل محمد وجل فرجک آل محمد من اللہ محمد وآل محمد عزت و عظمت صدقہ افاچ عذاب چھایا تمام مومنین دا قدم قدم درایا ذاکرین دا بڑا اپنی بارگاہ عظیمت قبول فرما من اللہ سنگ ساری خصیرت آل محمد دے چلن دی توفیق عطا فرما سارے حقیقی وارث امام زمانہ دا ظہور جلد فرما سارے گھروں دے اپنے پیارے نبی دا سایہ کرم و جائم فرما یا رحیم و کریم اللہ جناب سیدہ جی عزت و عظمت دا صدقہ تمام مومنین دے پریشانیاں دور فرما میرا اللہ جتنے مومن بیمار ہیں شفا کاملہ عطا فرما اپنے اپنے دعاواں دی قبولیت واسطے مجلس دی قبولیت واسطے امام زمانہ دی آمد واسطے بلند صلوات پڑھو پھر بھی بآواز بلند صلوات نعرہ تکبیر ڈھیر سارے بیٹھے ہو خالق حقیقی کا نام بلند ہے بلند آواز نال نعرہ تکبیر نعرہ رسالت نبیوں دے سلطان کا نام ہے بلند آواز نال نعرہ رسالت مل کے نعرہ حیدری پھر بھی کل ایمان نعرہ حیدری پاک سیدہ دی طاہرہ صدیقہ ذات بلند صلوات ہے اجازت جناب چند منٹ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین وسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات وآل طیبین الطاہرین المعصومین الصلاۃ والسلام علی حسن جڑا بندہ رومن دے نیت تے ٹر رہا ہے محمد دی لٹی دی کو گسریوں معصوم المسموم والحسین المظلوم الغریب گھر بہ کے امان دے دور دے وچا تے گیتا مشورہ بھین بھیرائے بیوی علی دس کتنا خرچہ دین ہوتے میں کون لکھ دے چنا زہر آئے رونا لے دادا روئیں دے کیوں بدے ہیں آدھا پیاں ہاتھ کم گیا جڑا لکھن لگا تے شاہ بھین دی پاک ردائے بیوی آدھی کچھ فکار نہ کرا میرے برگے دی جی میں بچ دائی دین بچائے جنائے کی دیئے سوائے غم حسین دے شلک غم اس نہ رہو دو محرم نانے دی ازادارو امت دا ستایا ہوئے حسین دربار چو واپس بلائے وطن لے سید آیا ہے بیڑے داخل ہوئے ہے
سیدہ دے عباس کاغذ قلم دوا چاہ مسافرہ دی فرشت بنا غازی کاغذ قلم دوا چاہیے فرشت بنا شروع کی دیئے بگڑیاں لیو پہلی صدر تے لکھو سی بسم اللہ الرحمن الرحیم دوجی صدر لکھی سی نصر من اللہ فتح قریب حسین غازی دو جٹھائے ارادہ منہ چم کے آدھے غازی یہ سطر کٹ چھوڑ آدھے اکبر دبابا تے کیا لکھا کوئی سفر تے بھنجے فتح دی آیت لکھ دے رومڑا نے ادادہ رو بھیرا نے آکے سردار نے آکے عباس نے مٹائے آدھے اکبر دبابا ہونڈ سا کیا لکھا رومڑا لے دادا رو غازی دے سامنے حسین بیٹھا سیدہ دے لکھ کالو انہا للہ انہا للہ راجعون غازی دو قلم ڈھائے آدھے مولا موت دی آیت کیوں لکھوے نئے سیدہ دے میں امام آمن لے وقت کو جاندہ عباس جننال آلیہ جائیں بھین نانے دشار چوڑے ہو بھیرا جیندے ہونے ازادہ رو بورنے غازی حسین بادشاہ دا حکم من کے لکھ دا آیا فرمایا لکھو حسین ابن علی بیارد کربلا لکھ عباس ابن علی بیارد کربلا حسین فرمایا لکھ قاسم ابن حسن بیارد کربلا عباس سجاد کا نام لکھن لگئے اب تنا لیو حسین دے اینان لکھ اکبر ابن علی بیرد کربلا آدھے مولا سجاد کا نام کیوں نہ لکھا سجاد ساڑھے نال نہیں جلنا رومن لے ازادہ رو سیدہ دے عباس لکھ اصغر ابن حسین بیعرض کربلا قدمات حضرہ کیا دے مولا اکبری جنگ لڑسی میں بھی جنگ لڑساں قاسم بھی جنگ لڑسی چھیاں مہینیاں داس گر کیا کرے سی اندھی کوئی ماں نال وننا ہے سیدہ دے کلا اصغر نہیں دی ماں نال او اندھیاں پپیاں نال نہیں دیاں بھیڑا نال رومن لے ازادہ رو فرمایا لکھ اصغر فرشت مکمل ہوئی ہے ازادہ رو فرمایا مستورات علی فرشت جا پہلی سطر کے حسین کے لکھ سجاد ابن حسین اسیر شام ازادہ رو آدم مولا اسد سارے کربلا کلا سجاد شام کیوں ویسی عباس دمو چم کے آدھے کلا نہیں فرشت لکھا ازادہ رو غازی لکھنا شروع کیتا ہے حسین آدھے لکھ زینب بنت علی اسیر شام زینب دا نام ہے وطن لے ہو قلم ڈھگی ہے آدھے مولا بھیڑی کو شام کیوں بھیجن آدھے مولا میری رکیہ کو بھیج اپنی حالیہ وطن تے ڈگا سیدہ دے جے گنال نہیں گھنویندہ نانے دا دین نہیں بچدا رومنا لے ازادہ رو دھیاں دے نام آئے سگرا سین دا نام نہیں آیا دے دی رہی ہے میری سین ٹر دی ہوئی اتائی ہے جتا المالا بیٹھائے غازی فرشت بند کی دیئے سگرا کے چاچے دے سامنے بیٹھی ہے ڈائی تلے دوہیات رکھے سے پیشانی تے بہت ساری تاسے رو رو کے آدھی ہے میں نے پیو دے صفا ردا جگ چاچا تاری ردا رنگا بدلا نہیں میں راضی اپنی آئے او قسمت دے کہیں سجن تے کوئی شکوا نہیں آدھی یا لکھ جا
حسین دیا دودھیاں یا لگ دے کچھ سغرا نہیں یا اکبر کہ خود آکھے ہو تیری محمل دے وچ جانے رومن لے ازادہ رو آخری جملے بھائی کو ممبر دیوا میرے امام دا وکیل جناب عباس رنہ سگرا دے سامنے نکھا سی آدھے سردار دی میری مجبوری آئی میں تنو کرا تیرے بابے دا حکم آئی ازادہ روال چاچے کل نہیں کری بابے کل ٹر دے آئی آدھی بابا میں کنال گدی جوالا حسین آدھے سگرا میری مجبوری ہے بابے دے گلچ بھئی پائیاں سے اچھا میڑ کر کے آدھی کوئی کم سن تھی آپے نے پیو ماں دے نہیں رہ سکتے لالا رب جانے کی میں آئیو سگرانے نکھا پیو دا بندہ دروازہ رومن لے ازادارو حسین آدھے گنجلا میری مجبوری ہے حسین بھی دمو چمائے رو رو کے آدھا کھڑے نہیں چھوڑ کے ٹر دے آئیو دھیا کو تے دستو رہ گلا شرفادہ اور میں کنانے پا کنیڈ سے آئے پاند او کئیشاں مدرادہ جنا حسین بادشاہ بگنے آلے آکے شام دے پندو کھین میری سینڈ رنی ہے بابے دا موچ مسے تے رو رو کے آدھیے ہیں نوکے پانا اور سارا وعدے تے دیکھو کوئی تکلے فناڈے سا اور میں خوشوں کر بھی